دعوت خطاب پیش کر رہا ہوں۔ شیر ربانی حق و صداقت کی نشانی، جانشین یزدانی محترم جناب حضرت مولانا قاری محمد حنیف صاحب ربانی، نعرہ تکبیر۔ علماء اہل حدیث قاری محمد حنیف ربانی صاحب۔ اللہم صل علی محمد وعلی آل محمد کما تحب وترضى رب اعوذ بک من حمزات الشیاطین واعوذ بک رب ان یحضرون۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ وما ارسلناک الا کافۃ للناس کافۃ للناس بشیرا ونذیرا ولکن اکثر الناس لا یعلمون۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جامعہ نداء الاسلام عظیم الشان پروقار کانفرنس الحمدللہ نماز مغرب تو لے کے رات گئے تک انشاءاللہ قرآن و سنت دی اے بارش برستی رہے گی، اور قسمت والے نصیباں والے پاگاں والے وہ لوگ نے جو کتاب و سنت دے موتیاں نال اپنے دامن مزین کر دے جان گے۔ میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے کہ اللہ اس کانفرنس نو اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ مولانا ہارون یاسر حفظہ اللہ، حضرت شیخ مولانا عبدالرشید ساجد، علماء کرام، اساتذہ کرام، طلباء اعظام اور برادران اہل حدیث جماعت دا ہر فرد جنہ جتھے جتھے محنت فرمائی، اللہ ان سب دیاں کاوشاں محنتاں اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ میرے بھائیو، میرے برادر، دنیا دے اندر کچھ خوبیاں اجتماعی لوگاں دے اندر پائیاں جاندیاں نے، ایسیاں خوبیاں جیڑیاں ایک فرد دے اندر بھی نے، اوہی خوبی دوسرے اندر، اوہی خوبی تیسرے اور چوتھے اندر۔ مثال دے طور تے ایک بندے دا اخلاق بڑا اچھا ہے، اسی آنے جی فلاں بندے دا اخلاق بڑا اچھا ہے، لیکن فلاں دا اخلاق بھی بڑا بہترین ہے، فلانے دا کردار بڑا اچھا ہے، فلاں دا کردار بھی بڑا اچھا ہے۔ یعنی ایک خوبی بہت سارے لوگاں دے اندر پائی جاندی ہے،
میں قربان جاواں آمینہ دے لال حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی ذات پاک نو اللہ نے او شرف اور اعزاز عطا فرمایا. حضور علیہ السلام نو ایسیاں خصوصیات عطا فرمائیاں نے، ایسے خصائص عطا فرمائے نے کہ جیڑیاں خوبیاں عام لوگاں دے اندر نہیں پائیاں جاندیاں، بلکہ پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے کچھ ایسیاں خوبیاں عطا فرمائیاں نے، ایسیاں صفتاں عطا فرمائیاں نے جیڑیاں کسے اور نبی دے اندر بھی موجود نہیں. اس واسطے میں انتہائی اختصار نال اس حوالے نہ چند باتاں کہہ کے اجازت چاہاں گا کہ نبی پاک علیہ السلام نو اللہ نے جو خوبیاں عطا فرمائیاں، ایسیاں عظیم خوبیاں کہ جو کسی نبی دے اندر بھی موجود نہیں. آؤ ذرا پہلے اللہ دے قرآن دے الفاظ دے غور فرما لو. انبیاء علیہم السلام سارے بڑی عظمت والے، شان والے، مقام والے، رفعت والے. رب العالمین نے عزتاں عظمتاں نال تمام انبیاء علیہم السلام نو مالا مال فرمایا. اور قرآن دے الفاظ تے ذرا توجہ فرمانا. اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسولو، کہو کہ یاسین بلوچ ہی تو انہوں بلائے گا یا پھر شیر پنجاب آگے بلان گے. اینا عظیم الشان اجتماع ماشاءاللہ تا حد نگاہ. اور تو اڈی آواز میرا خیال ہے جے پنڈال تو بھی باہر نہیں جا رہے. اللہ ساڈا سارے آندہ مل بیٹھنا اپنے دربار قبول فرما لے. اللہ ذوالجلال فرماندے نے تلک الرسولو. کلے آواز کرن دی عادت نہیں تے میں چاہنا نال تسی بھی کر دے رہو تے تہاڈا بھی حصہ پیندا رہے. اللہ فرماندے نے تلک الرسولو. ساڑھے برطانیہ دے مہمان ماشاءاللہ برادر مکرم مولانا عبدالستار عاصم حفظہ اللہ بڑا پیارا توحید تے تو انو خطاب سنایا تے اجے بھی پریشان بیٹھے ہو. اللہ فرماندے نے تلک الرسولو فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. اللہ ذوالجلال فرماندے نے جن رسول اسا دنیا تے مبعوث فرمائے نے انہاں سارے انو بعض تے فضیلت عطا فرمائی ہے. فضلنا بعضهم علی بعض تے انہاں جو کئی ایسے بھی نے منہم من کلم اللہ جنہاں نا رب العالمین نے آپ گلاں کیتیاں نے، آپ ہم کلام ہوئے نے. اور کیڑے رب دے بڑے پیارے نبی نے سیدنا حضرت موسیٰ علیہ السلام. رب دے قرآن دا اعلان رات دا سناٹا سردیاں دیاں راتاں نے، رات اندھیری سفر کر دیاں اہلیہ محترمہ نال نے تے جناب موسیٰ کلیم اللہ ویخ لے عظمتہ شانہ ویخ لے. رات دے سناٹے اندر دور انج نظرہ پیانے ایک روشنی نظر آ رہی ہے، ایک شولہ نظر آ رہے آئے. جناب موسیٰ علیہ السلام اس شولے دی طرف تشریف لے جان لگے نے. ان قرآن نے نقشہ کھچیا. اللہ فرماندے نے ازرعا نارن. واہ قرآن تیری عظمت تو صدقے تے سارا جہان قربان کرا تے حق ادا نہ ہوئے. فرمایا ازرعا نارن فقال لأہلہم کثوا انی آنست نارا لعلی آتیکم منہا بقبض او اجد علی النار ہدی. فلما اتاها
نودی یا موسیٰ انی انا ربک فاخلع علیک انک بالواد المقدس طوی وانا اخترتک فاستمع لما یوحی۔ ترجمہ سن لو، ترجمہ نوٹ فرما لو۔ اذ رأى نارا فقال لأهلهم كثوا انی آنست نارا لعلی آتیکم منها بقبس او اجد علی النار ہدی۔ کار والی نو ایتھے بٹھایا، فرمایا میں پتا کر کے آواں، اگ مل گئی سیک لانگے تے جے کوئی آدمی مل گیا تے چلو او دے کولو رہنمائی رستے دی لے لانگے۔ جناب موسیٰ تشریف لے جا رہے نے، اس روشنی دے قریب جدو پہنچے نا آواز ہوندی ہے یا موسیٰ، بڑھ دے قدم رک گئے۔ ہن ویرانہ ہوئے، جنگل ہوئے، آبادی کوئی نہیں، شہر کوئی نہیں، پنڈ کوئی نہیں، حتیٰ کہ بندہ بشر نظر کوئی نہیں آ رہا۔ رات دا سناٹا ہے، بندہ پریشان ہو جاندہ ہے، آواز دین والا نظر نہیں آ رہا۔ آواز کتھوں آئی ہے؟ اپنے قدم آگے بڑھا رہے ہیں تے آواز ہوندی ہے یا موسیٰ انی انا ربک انی انا ربک۔ اے موسیٰ پیارے میں تیرا رب بول رہا ہوں، سبحان اللہ۔ انی انا ربک فاخلع علیک، پیارے جتی ذرا پیچھے اتار کے آ، انک بالواد المقدس طوی، اے جگہ بڑی پاکیزہ تے مقدس ہے۔ ہن اگلی گل وانا اخترتک، واہ میرے مالک میں تیریاں قدرتاں تو صدقے، وانا اخترتک، سونیا میں تینوں نبوت واسطے چن لیا، وانا اخترتک فاستمع لما یوحی۔ وہی میں کرنا تے ذرا دھیان نال سنے آندے، اور میں قربان جاواں گے اگ لین نے لب رب گیا، لین اگ گئے نے مل رب گیا ہے، لین اگ گئے نے مل نبوتاں گئیاں نے۔ جناب موسیٰ علیہ السلام نو اللہ جی تساں کوہ طور تے بلا کے ہم کلام، اور ساڈا تے دعوی اللہ دے فضل نہ، موسیٰ علیہ السلام دی عظمت شان مقام بھی بہت بڑا ہے، لیکن اسی اس نبی دے امتی ہیں کہ مصطفیٰ بھی اللہ تے مصطفیٰ تے نازل ہون والی کتاب بھی اللہ۔ موسیٰ علیہ السلام نو رب العالمین نے کوہ طور تے بلایا، کوہ طور تے بلا کے ہم کلام ہوئے، تے جدو ساڑھے نبی دی واری آئی، بڑی پیاری صاحب دل نے گل کیتی ہے، آندھے الف 1,24,000 وچوں، الف 1,24,000 وچوں، تے میرے نبی دا شان کو جو رہیے ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، ملی موسیٰ تورات انجیل عیسیٰ، اے پریشان قرآن کو جو رہیے لیکچرار ہزاراں جہان اندر، لیکچرار ہزاراں جہان اندر، اے
پر حدیث بیان کو جو ہو رہی ہے موسیٰ گئے کوہ طور سمسام پر اوپر فلکان دے جانا کو جو ہو رہی ہے رب نے میرے مصطفیٰ علیہ السلام نو جو خصوصیات عطا فرمائیاں خوبیاں عطا فرمائیاں اللہ موسیٰ علیہ السلام نو تساں کوہ طور تے بلایا تے ساڈے نبی دی واری اللہ ذوالجلال فرماندے نے قرآن پڑھ لو وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ عَلَّمَهُ شَدِيدُ الْقُوَىٰ ذُو مِرَّةٍ فَاسْتَوَىٰ وَهُوَ بِالْأُفُقِ الْأَعْلَىٰ ثُمَّ دَنَا فَتَدَلَّىٰ فَكَانَ قَابَ قَوْسَيْنِ أَوْ أَدْنَىٰ فَأَوْحَىٰ إِلَىٰ عَبْدِهِ مَا أَوْحَىٰ آمینہ دلال علیہ السلام دی خوبی کیے میرے مصطفیٰ علیہ السلام نو اللہ نے بیت اللہ تو بیت المقدس تک پہنچایا پھر بیت المقدس تو پہلے آسمان پھر پہلے تو دوسرا تیسرا چوتھا پنجواں چھواں ستویں آسمان تک میرے مصطفیٰ نو پہنچایا ایتھے ہی بس نہیں اللہ ذوالجلال نے میرے مصطفیٰ نو سدرۃ المنتہا تک بلایا اے رب نے کسی نبی نو بھی اتھوں تک نہیں پہنچایا اللہ یہ دے راز کیے حکمت کیے فرمایا سونیا میں ثابت کرنا چاہنا میں دسنا یہ چاہنا کہ ستے زمینہ تیرے پیراں دے تھلے ستے آسمان تیرے قدماں دے تھلے یعنی 14 طبق تیرے پیراں دیاں تلیاں دے تھلے تو 14 طبقاں تو اچھا ہے سونیا ہن تیرے تو اچھا رہ گیا تے تیرا خدا ہی رہ گیا یعنی مصطفیٰ نو اللہ نے ایک شرف تے اعزاز عطا فرمایا کہ مصطفیٰ نو سدرۃ المنتہا تک بلایا جتھے کوئی نبی پہلا پہنچ سکیا اور کہنے کنج گیا ستے رین صدیق فاروق ہوری سوتے رہ تسی بھی ماشاءاللہ سوتے رہ آجے سوتے رہن صدیق فاروق حریم تو فلکان تے آجا چپ کر کے سوتے رہن صدیق فاروق حریم تو فلکان تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل سرا براق تے چڑھ کے لیل سرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنی نشان کئی اقصا دے وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی اقصا دے وچنی نشان کئی جو بنائے نے میں تیرے ویکھن لئی تے سونیا اکھاں چک چک ویندے نی سارے نبی اکھاں چک چک ویندے نی سارے نبی دو گو رکھتاں پڑا جا چپ کر کے اکھاں چک چک ویندے نی سارے نبی دو گو رکھتاں پڑا جا چپ کر کے تے سونے ہو اینا لمبا پینڈا کر کے آئے ہو کتھے بیت اللہ کتھے بیت المقدس کتھے
کتھے پہلا آسمان، کتھے ستواں آسمان تے کتھے سدرۃ المنتہا۔ سونےو اینا لمبا پینڈا کر کے آئے ہو تے ہن ساڈے کولوں کچھ لے بھی جاؤ۔ سونےو کی ملیا؟ فرمایا لے جا تحفہ پاک نمازاں دا۔ دعا کرو اللہ سانو نمازی بنا دے۔ ہولی ہولی آمین آکھے جب پڑھنی مرضی نہ لے آمین کہن چ کی عرض ہے، اللہ سانو پکے نمازی بنا دے۔ لے جا تو شکر کرو 45 معاف ہو گئی ہے، 5 رہ گئی ہیں۔ اور نبی علیہ السلام جدو تشریف لے آ رہے سن، اللہ بھلا کرے موسیٰ علیہ السلام ملاقات ہوئی، فرمایا حضرت وڈے گھروں آ رہے ہو تے سناؤ کچھ لبا بھی؟ فرمایا رب نے بڑا کچھ عطا فرمایا تے نال 50 نمازاں عطا فرمائیاں نے۔ تے موسیٰ علیہ السلام آندے نے تے ساری ہی لے کے ٹور چلے ہو، 50 دیاں 50 ہی لے کے ٹور چلے ہو۔ حضرت میں تجربہ کر کے آیا، اینا کوئی نہیں جے پڑھنی ہے، پھیرا شیرا مارو 1 2 3 4 حضور 50 دیاں کنیاں 50 دیاں 5 رہ گئی۔ موسیٰ علیہ السلام فرماندے نے کنیاں کو بچیاں نے؟ فرمایا 5 رہ گئیاں نے۔ آندے نے میرا تجربہ ہے دسدا اینا کوئی نہیں جے پڑھنی، اینا نہیں جے 5 بھی پڑھنی ہے، ایک پھیرا اور لاؤ۔ تے عرش والا کہہ رہا لا تبدیل لکلمات اللہ، لا تبدیل لکلمات اللہ۔ اے میرے محبوب ساڈے کلمے تبدیل نہیں ہویا کر دے، ساڈی گل بدلیا نہیں کر دے، ساڈا پیغام او ہوئی ہے۔ اے میرے محبوب پیغمبر جی اپنی امت نو جا کے ساڈا پیغام دے دیو، اور چج نال 5 پڑھ لیا جے ثواب میں پھر بھی 50 دی عطا کراں گا۔ لے جا تحفہ، لے جا تو کھڑیاں والے تو بھی لے جا تحفہ پاک نمازاں دا۔ لے جا تو اج دی کانفرنس دا پیغام لے جا، تحفہ لے جا، لے جا تحفہ پاک نمازاں دا۔ جے میں سمجھنا پورے اجتماع وچوں پورے مجمع چوں 10-20 بندے بھی اج دے بعد پکے نمازی بن جان تے کانفرنس دا مول پہ جائے گا۔ لے جا تحفہ پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا۔ لے جا تو پاک نمازاں دا، ول سکھ جا عجز نیازاں دا۔ میرے ملک تے حوراں سکھ دینی، میرے ملک تے حوراں سکھ دینی، پیاری شکل دکھا جا چپ کر کے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی ایک خوبی اے وے، آپ دی ایک صفت اے وے، اللہ ذوالجلال نے مصطفیٰ نو سدرۃ المنتہا تک بلایا، اور ایتھوں تک اللہ نے کسی نبی نو بھی نہیں پہنچایا۔ سبحان اللہ۔ میں تھوڑا جا توانو اگے لے چلا، میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک خوبی رب نے میرے مصطفیٰ علیہ السلام نو اے بھی عطا فرمائی ہے۔ ساڈے والا حال تے ہے نہیں، جو شام نو سرانے باندھے کے ستا ہے تے کراڑے گوانڈیاں گھر سنیندے نے پہ تے جا خیر نہ سویرے ادو آنی ہے جدو صبح دا سورج چڑھ آنا ہے۔ نبی دی خوبی کیے، نبی دیاں اکھاں سو جاندیاں نے، دل جاگدا رہندا ہے۔ نبی دیاں اکھاں سو جاندیاں نے، دل جاگدا رہندا ہے۔ اور ایک ہوئی تے وجہ آپ فرماندے نے، میں ایک دن لیٹے آساں، اللہ دے ملائکہ آئے، ایک آ کے سوال کر دے آ ہوا کہ آئے او ہوئی ہستی ہے، او ہوئی شخصیت ہے جدے وال رب العالمین نے سانو بھیجے۔ دوسرا کہہ رہا نام ہاں او ہوئی نے، تے کہن لگا جے او ہوئی نے زن ہو پھر اینا
انہاں دا وزن کرو انہاں دا ترازو کرو پھر انہاں نو تولیا جائے آپ فرماندے نے ترازو لگا دیتا گیا ایک پلڑے اندر میں نو بٹھایا دوسرے پلڑے چیک آدمی بٹھایا تولن لگے تے میرا پلڑا پارا ہویا ادھر 5 بندے بٹھائے میں 5 نالوں بھی پارا نکلیا ادھر 20 بندے بٹھائے میں 20 نالوں بھی پارا نکلیا ادھر 100 بندہ بٹھایا میں 100 نالوں بھی پارا نکلیا ادھر 1000 بندہ بٹھایا میں 1000 نالوں بھی پارا نکلیا ایک آندھ ہے کنوں تولن ڈے ہو تے کنہ نال تولن ڈے ہو اگر ساری مخلوق ایک پلڑے چ رکھو اور ایک پلڑے چ آمینہ دا لاڑ رکھو سارا جہان مل کے مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتے اساں ایویں نہیں اس مرشد دا دامن پھڑیا ایویں نہیں اس نبی دا پلہ پھڑیا سانو پتہ ہے اس جیسا ہے ہی کوئی نہیں بولو اس جیسا گج کے بولو اس جیسا ہے ہی کوئی نہیں قیامت تک ہونا بھی اساں ایویں نہیں اس مرشد دا پلہ پھڑیا مولانا عبدالصمد دی قبر نو اللہ منور فرمائے آندے ہوندے سن ایک آمدن آمد دی گالے پہ راضی ہونے سن سن کے ایک آمدن آمد دی گالے پہ راضی ہونے سن سن کے کہیں دے پانی پیو پون کے نالے مرشد پھڑے ہو چون چون کے اساں چون کے جے مرشد پھڑیا وارے جے مرشد اساں چون کے جے مرشد پھڑیا جیدہ سب نالوں اچھا ستارہ ہے ایک جگ وچ مرشد کامل سونا نبی محمد پیارا ہے جیڑا لڑ اس دے لگ جاوے جیڑا لڑ اس دے لگ جاوے انہوں ملنا عجب نظارہ ہے لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڑھا چھوٹے نال تے جوڑ نہیں کوئی تحصیل دا کوئی ضلع دا کوئی صوبے دا کوئی جناب ملک دا اوہ ساڑھا دے آپ چھوٹے موٹے دے وجود مندہ ہی نہیں دل مندہ ہی نہیں کیونکہ ایسا آمینہ دا در یتیم تک ہے صلی اللہ علیہ وسلم لوکی مرشد پھڑ دینے چھوٹے ساڑھا چھوٹے انال تے جوڑ نہیں ساڑھا مرشد کملی والا جدے جیا جگ وچ ہور نہیں ساڑھا مرشد کون محمد صلی اللہ علیہ وسلم اور رب نے انہاں نو اعزاز تے خوبی تے عزت تے عظمت کی عطا فرمائی ہے آمینہ دلال علیہ السلام فرماندے نے ایک پاسے سارا جہان ایک پاسے خود محمد مصطفیٰ نے اور گل بڑی پیاری جے فرماندے نے عائشہ ہے راوی نبی نے سنایا ایک دن میرے کول جبریل آیا کہے لیندے چڑھ دے نو میں ڈھونڈ آیا کہے لیندے چڑھ دے نو میں ڈھونڈ آیا اے ٹکڑا زمین دا میں سارا چگایا میں ایک ایک نو ڈٹھا میں ایک ایک اور اے جے مسلک اہل حدیث میں ایک ایک نو ڈٹھا چھڑی کسر کوئی نہیں محمد تو افضل ڈٹھا بشر کوئی نہیں اور اے بھی سخن سانو کملی والے سنائے اے بھی سخن سانو کملی والے سنائے ایک دن میرے پاس 2 ملکے آئے ایک پوچھے کونے تے دجا بتائے اے اللہ دا پیارا محمد صدائے تا دعا نے اوتھے ترازو منگایا
فرمایا ایک پلڑے وچ مینوں بٹھایا دوجے پاسے ہور ایک بندہ بہا کے جدوں تولیا سی ترازو اٹھا کے میرا پاسا لگا زمین نال جا کے تا دوجے پاسے اونا پائے وی بندے میرا پاسا پھر وی زمین تو نہ ہلے تا سو نال پھر اونا کیتا چہاڑا میرا پاسا پارا میرا پاسا پارا اور لوگوں مسلک اہل حدیث کیے خالق ہون والوں تے اچا رحمان پر مخلوق وچوں محمد دا شان صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں تے رحمت دیاں بارشاں نازل فرمانا تے ساڈے والوں کروڑوں اللہ درود و سلام دے می برسانا میرے پاک پیغمبر علیہ السلام دیاں خوبیاں آپ دیاں صفتاں آپ دے خصائص اللہ ذوالجلال نے جڑے اور لوگانو عطا نہیں فرمائے میں نا ایک ایسی صفت ہے جڑی اور نبی بھی کسے نو میسر نہیں آئی آپ فرما دے میرے سامنے امتاں پیش کیتیاں گئیاں ایک بہت بڑی امت آ رہی ہے میں پوچھیا جبریل اے میری امت ہے فرمان لگے نہیں حضور اے جناب موسیٰ علیہ السلام دے امتین آپ فرما دے لے اس تو بعد اس تو بھی کئی گنا زیادہ بڑی امت آ رہی ہے تے جبریل عرض کر دینے سونیو اے تو اڈی امت دے لوگ نے تے خاص گل ایوے اے جڑے جڑے اگے 70,000 بندہ آ رہا ہے انہوں اللہ بغیر حسابوں جنت عطا فرما دے گا دعا کرو ہاں اللہ سانو بھی انہیں شامل فرما دے آمین تے کہہ دے ہو اجے تو اڈا مرن نو جی نہیں کردہ پیا سیدھی جنت لب جائے تے ہور کی جائی دے اللہ سانو وہ 70,000 جو شامل فرما لے آمین آندے لال علیہ السلام نو دسیا گیا اے جیڑے اگے اگے 70,000 بندہ آ رہے ہیں سونے ہوئے تو اڈی امت دے ہو لوگ نے جنہاں نو اللہ بغیر حسابوں جنت عطا فرما دے گا تے میرے آقا علیہ السلام مسلسل رب کو لو ان دعا کر دینے بیان صحابان دینے نبی علیہ السلام مسجد تشریف لے ہوندے نماز تو فارغ ہوندے جلدی کر تشریف لے جاندے پھر نماز دا وقت ہوندہ تشریف لے ہوندے فارغ ہو کے جلدی واپس کر تشریف لے جاندے صحابہ پریشان ہوئے خیریت ہوئے سے نبی علیہ السلام نو کو کریلو کو ٹینشن کو پریشانی نہ ہوئے بلاخر صحابہ نے سوال کیتا آپ فرمان دینے ساتھیو اصل بیچ گال ایوے اللہ نے مینو دسیا سی 70,000 بندہ تو اڈی امت دا بغیر حسابوں جنت وچ جائے گا تے میں اودوں دی رب کولوں دعا کردا ساں پیا لا امت بہتی ہے تے 70,000 بندہ تھوڑا ہے کوٹا تھوڑا ہے یا اللہ 70,000 بندہ تھوڑا ہے تے سونے ہو پھر کی بنے ہیں آپ فرماندے نے میرے رب نے مینوں راضی کر چھڑے آئے سبحان اللہ ویکھ جنو فکر ہے امت دی میرے رحمان نے مینوں راضی کر چھڑیا سونے کی میں راضی کی وعدہ تے رب نے فرمایا ہی ہے والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الاولی والا سوفا یعطی کا ربو کا فترضا اے میرے محبوب میں تو انو راضی کر کے چھڑاں گا سونے اور رب نے کیویں تو انو راضی کیتا آپ فرمان دینے اگے صرف 70,000 سی ہون ہر 1000 نال 70,000 رب نے ودا چھڑے تے امید پیدا ہو گئی ابھی آڑ اڑ کے کتے اساں بھی ٹر جانا انشاءاللہ کہہ دے
انشاءاللہ رب دی رحمت تو کامل یقین کیوں ساڈا ایمان ہے کہ اسی اپنے خالق تے مالک دے او گناہگار بندے ہاں کہ ساڈے گناہاں دا تے شاید شمار کوئی نہیں، لیکن خالق تے مالک اے تے جاندا ہے او دی توحید اندر کدی شرک دی ملاوٹ نہیں کیتی، او دے مصطفیٰ دی سنت اندر بدعت دی ملاوٹ نہیں کیتی۔ انشاءاللہ رب العالمین نے جنت دا حقدار بنانا اور اپنے پاک پیغمبر علیہ السلام دی قیادت دے اندر، آپ دی معیت دے اندر اللہ ذوالجلال نے جنت دا حقدار بنا دینا۔ اے بھی نبی پاک دی او خوبی ہے کہ جیڑی اور کسے نبی نو میسر نہیں آئے، آپ دی امت سب نالوں زیادہ ہوئے گی۔ تے اگلی گل بھی نوٹ فرما لو، نبی علیہ السلام فرماندے نے جدوں قبراں چوں اٹھایا جانا سب تو پہلا میں اٹھاں گا تے جنت وچ سب تو پہلا اسی جاواں گے۔ سبحان اے بھی خوبی نبی پاک علیہ السلام دیئے، اس واسطے جس نبی نو اللہ نے اتنا شرف اعزاز مرتبہ تے منصب عطا فرمایا، اللہ ایسے نبی دا سانو سچا تابع دار بنائے اور کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک۔